فرزند ارجمن خطیب پاکستان قاری عبدالرحیم کلیم صاحب، انہاں دے بیٹے اور بہترین خطیب پیارے بھائی حضرت مولانا قاری احسان الرحیم کلیم صاحب، فاضل مدینہ یونیورسٹی سعودی عربیہ، انہوں تو مدبانہ التماس ہے کہ وہ اپنا معافی ضمیر بیان فرماویں۔ قاری احسان الرحیم کلیم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين محمد پڑھو صلی اللہ علیہ وسلم۔ سونے دا ناوے درود شریف نہ پڑھیا ونجے، سونا فرمیندے او بندے کنجوسن البخیل الذی من ذکرت عنده ولم يصلی علی، او بندے بخیلن فرمایا سونا فرمیندے جنہ دے سامنے اسم گرامی آوے، نام نامی آوے، سونے دا ناوے وال سونے دے اتے درود نہ پڑھیا جاوے، فرمایا او کنجوس اور بخیل اس واسطے فرمایا من صلی علیہ مرہ، جنہ ایک واری درود پڑھئے فرمایا اللہ اندھتے ڈاہ رحمتہ بھی جیسی، ڈاہ اللہ نیکیاں جیسی، اللہ تعالی ڈاہ گناہ معاف کرے سی، اللہ تعالی اندھتے ڈاہ درجے بلند کرے سی۔ ایک دفعہ درود پڑھو اور 4 انعام۔ سونے تے درود کیوں نہ پڑھوں، اسا کیوں بخیل بنوں؟ اسا آدھے جو مسلمان ہیں، آدھے جو اہل اسلام ہیں، آدھے جو عشق رسول دے دعوے جو کرنے ہیں، محبت رسول دے نعرے جو مرنے ہیں، حرمت رسول پر جان بھی قربان ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، پر غلامی رسول میں حرمت رسول وال قربان نہیں کرنا مسلمان کیوں جا مسلمان ہے عمل تے کر نہیں سکتا۔ نبی دی سونی نبی دا چہرہ سونائی کیویں سونائی داڑھی دے نال، آپ دے چہرے تے داڑھی تو صدرہ تھوڑی تے ہاتھ رکھو، کھاڑی تے ہاتھ رکھو، کچھ گال سمجھ آوے سی کہ سونے دا چہرہ داڑھی دے نال سونائی، پر اسا سونے دے دعوت کرنے ہیں، سونے دی اطاعت کرنے ہیں، سونے دی حرمت دے دعوت کرنے ہیں، عزت رسول دے دعوت کرنے ہیں، عشق رسول دے دم دے برنے ہیں، پر عمل نہیں سے کرنے۔ کیویں بنسی حال قیامت دے نیوہار ہو سی، سونے دے کو فرمایا سونا فرمے سی او بندے آمن جڑے میرے فرما بردارن، انہیں کو آمن انہاں دے چہرے چمک دے ہو سن، دمک دے ہو سن، سونے دے چہرہ فرمایا چمک دا ہو سی، سونے دے پیروکارے دا چہرہ چمک دا ہو سی، وہ چمک دے چہرے پیارا فرمے سی، سونا محبوب فرمے سی، انہاں کو آورنیو حوض کوثر دا پانی پلایا میں سی۔ دعا کرو اللہ ساکو اللہ تعالی سونے محبوب دے تو حوض کوثر دا پانی نصیب فرماوے، سونے دے حوض کوثر تو پانی پیوان دے امیدوارو وال ایک کام کر گنو، سونا فرمیندے میری امت قیامت علی نیوار